اچھا وی جنازے نوں کندھا دینا تے ثواب دا کم آ۔ اگر جے ایہہ سنت دے طریقے نال دتا جاوے تے فیر اودوں زیادہ چنگا، کیونکہ جدوں اسیں جنازہ چکدے آں، اک پاوے دے نال 10 قدم، فیر پچھلا پاوا، فیر 10 قدم۔ تے ہن ایہہ گل تے کوئی وی نئیں چلدا، نہ ایس گل نوں کوئی سمجھدا ای آ۔ اوہ ایڈے جذبے نال چکدے آ، جے کسے نوں اگلا پاوا لبھ جاندا، اوہنوں مڑ کے پچھلا نئیں لبھدا، جے کسے نوں پچھلا پاوا لبھ جاندا، اوہنوں اگلا نئیں لبھدا۔ تے اتوں ساڈے کلمہ شہادت ہر بندہ کہی جاندا، تے ایس گل دا پتہ ای نئیں گا وی کلمہ شہادت کہن دا تاں کوئی ثواب نئیں، کلمہ پڑھن دا ثواب آ۔ ایس کر کے تھوڑا جیہا سنت دے طریقے تے چلو، تھوڑا جیہا سمجھو گل نوں۔ مڑ کے بعد دے وچ جدوں اسیں جنازہ گاہ چ پہنچ جاندے آں، اوتھے جا کے مولوی صاحب جنازہ پڑھاؤندے آ، دعا منگدے آ، تے اوہ جنہاں دی میت ہوندی آ، اوہو ای چار پنج جنے لے کے قبراں نوں ٹر پیندے آ، تے باقی اوتھوں ایداں نکلدے آ جداں قبراں چ فائرنگ ہون ڈئی ہوندی آ۔ سارا پنڈ ای واپس آ جاندا۔ تے اوہ جیہڑے کوئی دو چار جنے ہوندے آ، اوہ اوتھے دفناؤن جاندے آ۔ حالانکہ جنازے نال جان توں زیادہ میت نوں دفناؤن دا ثواب آ۔ نالے جے بھجن دے نال بندہ قبراں چ چلے جاؤگا، چلو کوئی اپنے ماں پے، بھیناں بھراواں دی ڈھیری تے نگاہ مار آؤگا، اوہ اودوں زیادہ ثواب آ۔ بہت مہربانی، شکریہ جی۔